أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم تر أن الله أنزل من السماء ماء فسلكه ينابيع في الأرض ثم يخرج به زرعا مختلفا ألوانه ثم يهيج فتراه مصفرا ثم يجعله حطاما إن في ذلك لذكرى لأولي الألباب. وقال النبي صلى الله عليه وسلم: الكيس من دان نفسه وعمل لما بعد الموت. اللہ ذوالجلال دی انگنت اور لا تعداد حمد و ثنا تو بعد لکھاں تے کروڑاں درود و سلام آمنہ دلال پیکر حسن و جمال امام الانبیاء خیر الورا شمس الزہا بدر الدجا امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے واسطے. حضرات، اللہ ذوالجلال نے اشرف المخلوقات بنایا اور یہ بھی رب دا بہت بڑا احسان ہے جس مالک نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنایا. اور میرے رب نے قرآن مجید جیسی دولت دے نال نوازیا. میرا رب انہاں نعمتاں دی قدر کرنے دی توفیق عطا فرمائے. قرآن مجید فرقان حمید دے اندر اللہ ذوالجلال نے ایک آیت دے اندر ہی انسان دی میری اور تساں احباب دی زندگی دا خلاصہ بیان کر دیتا. ایندے جویں سمندر نو کوزے دی اندر بند کر دیتے. میرا رب اعلان فرماندا ہے: الم تر ان اللہ انزل من السماء ماء فسلكه ينابيع في الارض. تسی ویکھیا کردے ہو جدو رحمت دی ہوا چلیا کر دی ہے بدلاں وچوں پانی کس طرح رحمت بن کے وسیا کر دے، پھر دانا کومپل بن کے زمین چو کس طرح اگیا کر دے، پھر وقت دے نال نال اس کومپل دے اندر وعدہ کس انداز دے نال ہویا کر دے. اے بڑا ہو کر کے تناور درخت ہو کر کے بڑیا کر دے، سوریا کر دے. پھر وقت دے نال اس درخت نو کٹ دیتا جاندہ ہے یا گرا دیتا جاندہ ہے یا ایک خود بخود ہی ختم ہو جایا کر دے. بالکل اس طرح انسان اس دنیا تے آندے نہ ایدی پہچان ہویا کر دیئے نہ اس نو اپنے ادیب پہچان ہویا کر دیئے. بچپن دا زمانہ، لڑکپن دا زمانہ، پھر جوانی آیا کر دیئے، پھر نواں گھر آباد ہویا کر دے، گھر بار ہندے، اولاد ہندی، کاروبار ہندے، شان و شوکت ہندی، مقام ہندے. وقت دے نال نال پھر کس انداز دے نال بڑھاپا میرے بھائیوں چھا جایا کر دے. پھر اللہ ذوالجلال دی طرفوں پیغام اجل بھی آن پہنچ دے، اکھاں وچ اتھرو ہویا کر دے. پھر اس دنیا تو رخصتی ہویا کر دی. اس بندے تو بعد زبانہ تے اس بندے دا تذکرہ ہویا کر دے. پھر کچھ وقت گزر دے وہ تذکرہ زبانہ تو بھی ختم ہو جایا کر دے. بالکل اس طرح جس طرح دنیا تے کوئی پہچان نہیں ہویا کر دی. اللہ دے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس وجہ تو فرمایا الکیس من دان نفسہ وعمل لما بعد الموت، اے زندگی اور اے زندگی دی حقیقت، پھر عقل مندی دانائے، بصیرت دانائے، دانائی دانائے، عقل تے شعور دانائے، جڑا بندہ اے سمجھایا کردہ ہے اے زندگی عارضی ہے، اے ٹھکانہ عارضی ہے، اے رشتے عارضی نے، اے دنیا دی بہار عارضی ہے، جتنا اے پیغام بندہ اپنے دل دی اندر بٹھا لیندہ ہے نا، او دی اتنی ہی زندگی خوبصورت ہو جایا کر دی ہے، اور اتنا دنیا دی بجائے رب نالوں دا تعلق جڑ جایا کر دے۔ اللہ اس حقیقت نو سمجھنے دی توفیق عطا فرمائے۔ کہنے والے نے کیا خوب بولے، بندیا جہان اتے کرینا گمان ہوئے، بندیا جہان اتے کرینا گمان ہوئے، سدا نہیں رہنا ہے تھے کسے انسان ہوئے، دنیا دے لارے آج کیوں مغرور ہویوں، بندہ ہو کے رب دا تو رب کول دور ہویوں، سوچ ہن ایتھے اپنا نفع نقصان ہوئے، سوچن ایتھے اپنا نفع نقصان ہوئے، بندیاں جہان تے کرینا گمان ہوئے، بڑے بڑے راجیانو موت نے نہ چھوڑیا، جدی اتے دل آیا اوہو پل توڑیا، ہرے برے باغ ایتھے ہو گئے ویران ہوئے، ہرے برے باغ ایتھے ہو گئے ویران ہوئے، بندیا جہان اتے کرینا گمان ہوئے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے کس انداز دے نال سبق سکھلایا۔ سیدنا ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ دی جامع ترمذی دے اندر 2333 نمبر روایت، اللہ دے نبی نے اسرا پیار دے نال کندھے تے ہاتھ رکھیا اور میرا نبی اپنی زبان تو پیغام دیندے، کن فی الدنیا کأنک غریب او عابر سبیل وعد نفسک فی اہل القبور، مسافر بن کے زندگی گزار، جتنی دیر تک مسافر اپنی منزل تے نہیں پہنچ جاندا، رستے دی اندر دل نہیں ہو لایا کردا، اے دنیا مسافر خانہ ہے، تیری منزل بڑی دور ہے، جتنی منزل تے نظر ہوئے گی اتنا اللہ دے نال تعلق ہوئے گا۔ کون سبق دے رہے ہیں؟ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے صحابی نو درس دے رہے ہیں۔ اس وجہ تو صحابی آگیا کرتے سی شام دا ویلا ہوئے صبح دا انتظار نہ کریا کر، صبح دا ویلا ہوئے شام دا انتظار نہ کریا کر، کتے دن دی شام تو پہلا تیری زندگی دی شام نہ ہو جائے۔ اوے غافل انسان تینوں پتہ نہیں لگدا، غافل انسان تینوں پتہ نہیں لگدا، موت دا بدل تیرے سر تے پیا گجدا، پتہ نہیں وعدہ تیرا، پتہ نہیں وعدہ تیرا کل کے اج دا، لمبی امید رکھی نہیں۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے صحابیوں نو نصیحت فرما رہے ہیں۔ سنن ابن ماجہ 1569 نمبر روایت، سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی، زور القبور فإنہا
تذکرکم الآخرہ، کدے وقت نکالیا کرنا قبرستان جا کر کے ویکھیا کرنا بڑیاں بڑیاں جوانیاں والے، بڑیاں بڑیاں سونیاں شکلاں والے، بڑیاں بڑیاں عہدیاں والے کس طرح مٹی دے نال مٹی ہو گئے اور اپنی زبان تو بولنا کیے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے دعا سکھلائی۔ سنن ابن ماجہ 1547 نمبر روایت، قبرستان جانا دعا پڑھیا کر، السلام علیکم اہل الدیار من المؤمنین والمسلمین وإنا انشاءاللہ بکم لاحقون، نسأل اللہ لنا ولکم العافیہ۔ دعا سکھلائیے اپنے واسطے بھی جڑے جہان چھوڑ کے چلے گئے، انہاں واسطے بھی اللہ کو معافیہ منگیا کر۔ اس زندگی اندر بھی اللہ کو معافیہ منگیا کر، جڑے چھوڑ گئے نے انہاں واسطے بھی اللہ کو معافیہ منگیا کر۔ حضرات جدو جائے گا نا قبراں نو ویکھیں گا جنوں آخرت یاد آئے گی، او جاوے قبر دی وادی نو، جاوے قبر دی وادی نو، آبادیاں دی بربادی نو، چھڑ دنیا دے غم شادی نو، اے دیر غنیر سویرے دا میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے اکو ہی پھیر آئی، اتھو نظر بچا کے ٹر چلیے تیرا اگے سفر لمبے رائی، قبران دے ڈھیر اچیرے نے، قبران دے ڈھیر اچیرے نے، دس تھلے بس دے کیڑے نے، کچھ تیرے نے کچھ میرے نے، اے دو جگ دا بسیرا آئی، میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے اکو ہی پھیر آئی، او ایتھوں کلے ہو گئے جوڑے نی، تو کلے ہو گئے جوڑے نی، کئیاں ماپیاں نے مکھ موڑے نی، او کئیاں ہتھی پتر ٹورے نی، اے اجڑے آدھا ویڑائی، میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے اکو ہی پھیر آئی۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے نصیحتاں فرمائیا، قبرستان جایا کر، دعا پڑھیا کر، اپنی آخرت نو یاد کریا کر۔ ایک دن آ جان قبر دی اندر وحشت بڑی ہو، قبر دی اندر تنہائی بڑی ہو، قبر دی اندر تاریکی بڑی ہو، قبر دی اندر گھنیرا بڑائی۔ سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی، سنن ابن ماجہ دی 4267 نمبر روایت، اے او صحابی ہے جنہوں اللہ دے پاک پیغمبر نے سینکڑوں موقع فرمایا، عثمان اللہ نے تیرے واسطے جنت تیار کیتی ہے۔ ایک موقع تے فرمایا، عثمان اج تو بعد جنت تیرے واسطے اللہ دی ذات نے پکی کر دیتی ہے، لیکن اے عثمان اس طرح قبر تے کھڑے ہو گئے، روئی جاندے نے اکھاں وچوں آنسواں دیاں چڑیاں لگیاں ہوئیاں، حتی یبل لحیتہ، اتھرو ڈگدے نے، انہاں اتھرواں دے نال داڑھی تر ہو جاندی ہے۔ کہن والا کہندے عثمان جنت دا تذکرہ ہویا کر دے، جہنم دا تذکرہ ہویا کر دے، اکھاں وچوں آنسواں دیاں انیاں چڑیاں نہیں ہویا کر دیا۔ حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی فرماندے نے، اللہ دے پاک پیغمبر نے فرمایا سی، ان القبر اول منازل الاخرہ، اے قبر آخرت یا منزلہ وچوں پہلی منزل ہے، جڑا ایتھے کامیاب ہے او دے واسطے کامیابیاں ہی کامیابیاں نے، جدے واسطے ایتھے ناکامی ہے او دے واسطے ناکامیاں ہی ناکامیاں نے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا، ما رأیت منظرا قط الا
والقبر افظع منہ، قبر نالو ہولناک دہشتناک اور ڈراؤنی جگہ میری نظراں دے سامنے نہیں آئی۔ اور صحیح الجامع دے اندر 1675 نمبر روایت سیدنا انس رضی اللہ تعالی نے حدیث دے راوی اللہ دے نبی نے فرمایا یضیق علیہ قبرہ حتی تختلف اضلاعہ، ایک قبر ایسرا بندے نو کٹیاں کر دیے، سجیاں پسڑیاں ایس پاسے کھبیاں ایس پاسے ہو جایا کر دیے نے، او قبر مروڑے جویں کولو مروڑ دا، قبر مروڑے جویں کولو مروڑ دا، گنے دیاں ہڈیاں جویں ویلنا جتوڑ دا، ٹوٹ جاند جوڑ سارے ککھ نہیں جھوڑ دا، ٹوٹ جاند جوڑ سارے ککھ نہیں جھوڑ دا، اللہ بچاوے ساڈے تائیں۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا سی صحیح مسلم دی اندر 7392 نمبر روایت سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالی نے حدیث دے راوی نے لولا اللہ تدافنوا لدعوت اللہ ان يسمعكم من عذاب القبر الذي اسمع منہ، مینوں اس بات دا اگر ڈر نہ ہوندا او عذاب اور او چیخو پکار آہو زاری جڑی میت کریا کر دیے جدو قبر دی اندر دفنا دیتا جاندا ہے، اللہ دے نبی فرماندے نے جو میں سنیا کرنا وا، اگر اللہ تہانوں سنا دے وے پھر تسی قبر دی اندر میت نو دفنانا ہی چھوڑ دے ہو۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ نے حدیث دے راوی صحیح بخاری دی اندر 1374 نمبر روایت ان العبد اذا بدع فی قبرہ وتولى عنہ اصحابہ وانہ لا يسمع قرع نعالہم، اللہ دے پاک پیغمبر فرماندے نے جدو میت نو قبر دی اندر اتاریا جاندے دفنا کر کے لوگ روانہ ہو رہے ہوندے نے، انہاں دے پیراں دی آواز نو سنیا کر دے۔ غور کرو میرے دوستا کتنے بندے کتنی میتاں دی چار پائی نو تو کندھا دتا ہوئے گا، کتنیاں دی نماز جنازہ ادا کیتی ہوئے گی، کتنیاں دے اپنے ہتھی بکاں مٹی پائیاں ہون گیاں، کتنیاں دا اعلان سنیا ہوئے گا، ایک ویلا آ جانا ہی پھر تیرا بھی اعلان ہوئے گا، ایسرا چار پائی تے اٹھا کر کے ہمیشہ ہمیشہ لے رخصتی دا وقت ہوئے گا۔ جدو ساواں دی ڈور ٹوٹ جایا کر دیئے، جدو اے سام مک جایا کر دینے، رشتے ٹوٹ جایا کر دینے، جدو اے سام مک جایا کر دینے، اے زندگی دی بہار بھی مک جایا کر دیئے، اڑ گیا توتا جیڑا بولیاں سپام دام، اڑ گیا توتا جیڑا بولیاں سپام دام، رہ گیا پنجرا خالی ڈر پیا آمدہ، پیارے تو پیارا کوئی ہاتھ نہیں جلامدہ، پیارے تو پیارا کوئی ہاتھ نہیں جلامدہ، ٹوٹ گئے نساک دور تائیں، ایک وقت آ جائے گا چار پیٹے اٹھا کر کے ہمیشہ ہمیشہ لے رخصتی دا وقت آ جائے گا نا، قبر دی اندر رات آ جانی ہو، اے فرشتے بھی آندے ہون گے نا۔ صحیح حدیث دے اندر اللہ دے نبی نے فرمایا اتاہ ملکانی اسودانی ازرقانی، منکر نکیر آ کر کے سوال کر دے ہون گے من ربوں کا من نبیوں کا ماں دینوں کا، اگر تیاری کر لیں گا نا عمل دنال تیاری کر لیں گا نا، اللہ دے سامنے اپنے ہاتھوں اٹھا کر کے آنسو بہا کر کے تیاری کر لیں گے نا، دعا کرو اللہ ذوالجلال قبر دی فکر کر کے تیاری کرنے دی توفیق عطا فرمائے۔ صحیح بخاری دی اندر
1338 نمبر روایت سیدنا انس رضی اللہ تعالی نے حدیث دے راوی جڑا نیک بندے او تے سوالاں دے جواب دے گا کس طرح قبر دے واسطے میرے بھائیو ایک بہار بن جائے گی، لیکن او بندہ جن نے غفلت دی اندر زندگی گزاری، نہ نماز دی فکر، نہ تلاوت دی فکر، نہ اللہ نو یاد کرنے دی فکر، من مانی والی زندگی، غفلت دی اندر زندگی، رب تو دوری والی زندگی، سوال کیتے جان گے جواب نہیں ہو آئے گا، پوچھیا جائے گا جواب نہیں ہو آئے گا۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے اے بندہ اپنی زبان تو جواب دے گا لا ادری کنت اقول ما یقول الناس فیقال لا دریت ولا تلیت ثم یضرب بمطرقۃ من حدید ضربۃ بین اذنیہ فیصیح صیحۃ یسمعها من یلیہ الا الثقلین۔ جدو جواب دیندے مینوں پتہ کوئی نہیں، اینو جواب نہیں آندا، فرشتہ اس طرح گرز ماردا اے مٹی نال مٹی ہو جاندے، ایدی آہو زاری ایدی چیخو پکار ساری مخلوق سن دی ہے، نہیں سن دے، جن تے انسان نہیں سن دے۔ اے ہوئی وجہ ہے نا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم صحیح بخاری 1377 نمبر روایت آپ نماز دے اندر بھی اللہ کو قبر دے عذاب تو پناہ منگیا کر دے۔ کون؟ محمد الرسول اللہ۔ ان لفظاں دے نال اللہم انی اعوذ بکا من عذاب القبر ومن عذاب النار۔ غور کر میرے بھائیو، سیدنا برا رضی اللہ تعالی عنہ سنن ابن ماجہ دے اندر 4195 نمبر روایت راوی بیان کر دینے کننا ما رسول اللہ فی جنازت فجلس علی شفیر القبر۔ اللہ دے پاک پیغمبر دے نال کسے میت نو دفنان واسطے جنازے تو فارغ ہو کے بیٹھے، قبر دی اندر کچھ دیر اللہ دے پاک پیغمبر اسرت تشریف فرما، حیرانی اور پریشانی دے عالم دے اندر اللہ دے پاک پیغمبر نے تنکا پکڑیاں ہوئے ہیں، اسرا زمین تے نہایت پریشانی دے نال لینا لگا رہے نے، اور اکھاں اتھرواں نال چھم چھم بھریاں، اکھاں وچوں آنسو ڈگ دے نے، زمین تے ڈگ دے جا رہے نے۔ صحابی کہندا ہے حتی بل الثرى، اس طرح زمین دے اوپر میرے بھائیو اللہ دے پاک پیغمبر دے آنسو ڈگ دے جا رہے نے، روندیاں روندیاں اللہ دے پاک پیغمبر نے اس طرح صحابہ کرام لے ویکھیا، اور اللہ دے نبی اپنے صحابہ نو نصیحت کردا پیا یا اخوانی لمثل هذا فاعدوا، یا اخوانی لمثل هذا فاعدوا۔ او میرے صحابہ کرام دی جماعت اے قبر واسطے تیاری کر لو، تنہائی بڑی ہے، وحشت بڑی ہے، تاریکی بڑی ہے، تیاری کی ہے میرے بھائیو۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک حدیث دی اندر ہی کتنے سارے حصے بیان فرما دیتے، اگر اپنی زندگی دی اندر لے آئیں گے نا اللہ کیویں نجات آسان فرما دیں گے۔ المستدرک دی اندر 1403 نمبر روایت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی نے حدیث دے راوی نے اللہ دے نبی نے فرمایا فَإِن كَانَ مُؤْمِنًا كَانَتِ الصَّلَاةُ عِنْدَ رَأْسِهِ۔ اے مومن بندہ جدو انہوں قبر دی اندر دفنایا جاندے نا، اے نماز دا پابند بندہ نماز دے سرحانی آ کے کھڑی ہو جایا کر دیے۔ وَكَانَ الصَّوْمُ عَنْ يَمِينِهِ، روزہ اے دے سجے پاسے۔ وَكَانَتِ الزَّكَاةُ عَنْ يَسَارِهِ، زکات دے کھبے پاسے۔ وَكَانَ فِعْلُ الْخَيْرَاتِ مِنَ الصَّدَقَةِ وَالصَّلَاةِ وَالصِّلَةِ وَالْمَعْرُوفِ وَالْإِحْسَانِ إِلَى النَّاسِ عِنْدَ رِجْلَيْهِ، باقی نیکیاں
یہ پیراں والے موجود ہویا کر دیا نے جیڑے پاسوں بھی عذاب ہوندے ماں قبلی مدخلن اے نیکی بول کے آکیاں کر دیئے ادھروں گزرن دا رستہ نہیں ہے اور اے بندہ جیڑا نماز دا پابند روزے دا پابند زکات دا پابند صدقہ خیرات دا پابند حسن اخلاق دا پابند لوگاں دے نال احسان کرنے والا اللہ ذوالجلال قبر دے عذاب تو انہوں نجات عطا فرما دے اس وجہ تو نا کسی نے کیا خوب پیغام قبر دی بولی دی اندر انسان دے نام دیتا جو میں گھر تنہا ایک اکلا تے ساتھی کوئی لے آویں اللہ دے پاک پیغمبر نے فرمایا اے بندہ دنیا تو جاریا ہوندے اے دے نال جاندا اے تے اے دا نیک عمل جایا کر دے رشتہ دار اور مال کسے بھی انداز دے نال نہیں جایا کردا جو میں گھر تنہا ایک اکلا تے ساتھی کوئی لے آویں میں وچ فرش نہیں تو تے باجو خرچ نہ آویں بھئی ڈیوا بال لے آویں اتھوں بھئی ڈیوا بال لے آویں اتھوں تے میں وچ بہت گھنیرا میں وچ فرش فروش نہ کوئی تو فرش بناویں میرا میں وچ سپ اٹھویں زہری تے بن تریاک نہ آویں یارا آکیا اسی نہ سمجھے یا حضرت سمجھاویں حضرت کیا قبر وچ ساتھی پڑھن قرآن پہچانو دکھ سکھ وچ نہ چھوڑو پڑھنا دکھ سکھ وچ نہ چھوڑو پڑھنا ساتھی اے وہی جانو دیون مال اللہ دی خاطر دیون مال اللہ دی خاطر خرچ قبر دا بھائی پڑھن نماز تہجد راتی دیوا اے روشنائی میرے ویر اگر تیرا دل کر دے اللہ قبر دی عذاب تو نجات عطا فرما دے وے قبر دی عذاب تو نجات واسطے سب تو پہلی بات اللہ دے قرآن نے بیان فرمایا راضی ہویا کرنا اللہ دی نعمت رب دا شکریہ ادا کرے یا کر جس میرے مالک نے کس انداز دے نال آزادی دی نعمت دے نال نوازیا مسلمانہ دے گھر دی اندر پیدا فرمایا بغیر کسی محنت تو بغیر کسی تکلیف تو بغیر کسی رکاوٹ تو لا الہ الا اللہ دی دولت عطا فرمائی خود کو پوچھنا لا الہ الا اللہ واسطے کیویں وطن چھڈنا پیندا ہے کیویں قربانیاں دینیاں پیندیاں نے کیویں تتیاں ریتاں تے لیٹنا پیندا ہے کیویں انگاریاں تے لیٹنا پیندا ہے کیویں سولیاں تے لٹکنا پیندا ہے اے لا الہ الا اللہ جو میرے رب نے دے دتے ایدے تے پھر پکا ہو جا اس اصول نو اپنے دل دی اندر بٹھا لے خالق بھی اللہ مالک بھی اللہ رازق بھی اللہ داتا بھی اللہ بگڑی بنانے والا بھی اللہ غوث اعظم بھی اللہ گنج بخش بھی اللہ دستگیر بھی اللہ اے سبق دل دی اندر لا الہ الا اللہ دا تو پکا کر کے زندگی گزار لے رب قبر دے عذاب کو نجات عطا فرما دے اللہ دی ذات نے اعلان فرمایا یثبت اللہ الذین آمنوا
بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة ويضل الله الظالمين ويفعل الله ما يشاء. اگر تیرا دل کر دے اللہ قبر دے کنیریاں تو نجات عطا فرما دے وے. اگر تیرا دل کر دے اللہ قبر دی عذاب تو نجات عطا فرما دے وے. اللہ قبر دیاں غلناکیاں تو نجات عطا فرما دے وے. رب دی کلام نے میرے تے تیرے نام پیغام دیتے جے رب نو منی آئی اللہ کولو ڈرن والا بن جا. جڑا بندہ رب تو ڈریا کردا ہے جدے دل دی اندر اللہ دا خوف ہویا کر دے جدے دل دی اندر اللہ دا ڈر ہویا کر دے تیرے دل دی اندر اگر رب دا ڈر موجود ہے اللہ قبر دے عذاب تو نجات عطا فرما دیں گے. اللہ دی ذات نے اعلان فرمایا وَنَجَّيْنَا الَّذِينَ آمَنُوا وَكَانُوا يَتَّقُونَ. جڑے بندے دے دل دے اندر ایمان ہویا کر دے اللہ دا تقوی خوف تے ڈر ہویا کر دے اللہ دی ذات دنیا و آخرت دی اندر انہاں ایمان والیاں بندیاں نو نجات اور کامیابی دے نال نواز دیتا کر دے نے. اگر تیرا دل کر دے اللہ قبر دی عذاب تو نجات عطا فرما دے وے. تیسرا کم میرے بھائی طہارت اور پاکیزگی وضو کریا کر تیان دے نال کریا کر. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا تنزیہو من البولی وَإِنَّ عَامَّةَ عذاب القبر منہو. اور اللہ دے پاک پیغمبر نے قبر دی عذاب تو بچن واسطے چوتھی چیز بیان فرمائی. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا صحیح الجامع دی اندر 3643 نمبر روایت ہے المنجیتو من عذاب القبر. اللہ دے نبی فرماندے نے قرآن مجید دے اندر ایک ایسی صورت ہے جدیا صرف 3 آیتاں نے رات نو سون لگیاں تو اپنے 4 پائی بستر والے جانے. جڑا بندہ سورہ ملک دیاں تلاوتاں کردا ہے جڑا بندہ سورہ ملک پڑھ کے سامیا کر دے اللہ قبر دی عذاب تو نجات عطا فرما دیندے نے. صرف قبر دی عذاب تو نجات نہیں اللہ دے نبی نے فرمایا شفاعت لرجل کل قیامت دا دن ہوئے گا رب نفسی دا بول ہوئے گا. ہر کسی نو اپنی اپنی پئی ہوئے گی کوئی کسی دے کم نہیں آنے والا. سورت سفارشی بن جائے گی اور صرف سفارشی نہیں خاصمت عن صائبیا حتی ادخلت الجنہ پوری وکالت کرے گی اللہ دے دربار دے اندر جھگڑا کرے گی. اے سورہ ملک دی تلاوت پڑھنے والا جنت دا شہزادہ بنا دیتا جائے گا. اللہ ذوالجلال اہتمام کرنے دی توفیق عطا فرمائے. اگر تیرا دل کر دے اللہ دی ذات قبر دے عذاب تو نجات عطا فرما دے وے اللہ کو دعا کریا کر اللہ موت دینا شہادت دی موت دینا اللہ موت دینا. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے شہر مدینہ دے اندر موت دینا. جڑے بندے نو شہادت دی موت آیا کر دیئے جامع ترمذی دے اندر 1663 نمبر روایت اللہ دے نبی نے انعام بیان فرمائے. جڑا بندہ اپنی جان دا نظرانہ اللہ دے رستے دے اندر پیش کریا کر دائے وَيُجَارُ مِنْ عَذَابِ الْقَبْرِ مختلف انعامات دے وچوں جڑا بندہ اپنی جان اللہ دے رستے دے اندر پیش کر دے انہوں شہادت دی موت ہے کر دیئے اللہ قبر دی عذاب تو نجات عطا فرما دندے نے. شہادت دی موت منگیا کر نالے اے دعا کریا کر اللہ موت دیویں جمعے والے دن یا جمعے دی رات نو اپنے کول بولا لئی. اے دی کی فضیلت ہے صحیح مسلم دی اندر 1074 نمبر روایت اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ما من مسلم یموت یوم الجمعہ او لیلۃ الجمعہ الا
وقاہ اللہ فتنۃ القبر، جڑے بندے نو جمعے والے دن موت آ جائے، جمعے دی رات نو موت آ جائے نا، اللہ قبر دے عذاب تو نجات عطا فرما دیندے نے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان سچی ہے، وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى۔ عذاب قبر دا تعلق اللہ دے علم دے نال ہے۔ جب اللہ دے پاک پیغمبر نے فرما دیتا، ایمان والے بندے آپ دی زبان تے ایمان رکھیا کردے نے۔ آیا سنا ابو جہل سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے کولو آ کر کے کہندے یار تیرا کی خیال ہے؟ ایک بندہ کہندے کہ وہ رات نو اٹھیے ایتھوں اٹھ کر کے مسجد اقصی کتنے کلومیٹر طے کر کے پہنچ دے، پھر آسمانہ تے پہنچ دے۔ کہا عقل نہیں مندی۔ ابو جہل نے سمجھیا گل بن جائے گی، آخیا تیرا دوست محمد کہندے وہ راتوں رات اٹھی ہے، مسجد اقصی پہنچی ہے، 7 آسمانہ دی سیر کر کے راتوں رات واپس پہنچی ہے۔ قربان جاواں صدیق تیری صداقت تو، ایمان والے اللہ دے پاک پیغمبر دی زبان تے ایسا ایمان رکھیا کر دے، ایسا یقین رکھیا کر دے۔ فرمایا تو کی سمجھنے میں انکار کرانگا عقل مندی ہے یا نہیں مندی؟ صدیق دا ابو بکر دا ایمان گواہی دین دے، میرا پیغمبر جو زبان تو بول دے ہمیشہ سچ ہی بولیا کر دے۔ اللہ ذوالجلال سانو ان طریقیاں اختیار کرنے دی توفیق عطا فرمائے جو شریعت نے میرے اور تساں احباب دے واسطے قبر دے عذاب تو نجات دا ذریعہ رکھے، اور اللہ ذوالجلال اے دنیا دی حقیقت نو پہچاننے دی توفیق عطا فرمائے۔ اے دا نام ہی دانائی ہے، بندہ اس حقیقت تو واقف ہو جائے۔ اے زندگی عارضی ہے، اے جہان عارضی ہے، بندہ اپنی اوقات نو پہچان لوے کہ اللہ نے کس چیز تو بنایا ہے اور کتنا اچھا مقام دیتا ہے، اشرف المخلوقات بنایا ہے۔ اللہ دنیا دی حقیقت نو اور انسان نو اپنی پہچان کرنے دی توفیق عطا فرمائے۔ کسی نے بڑا خوبصورت پیغام دیتا، بندے آ تو اپنی اوقات نو پہچان لے، بندے آ تو اپنی اوقات نو پہچان لے، قبر والی اس کالی رات نو پہچان لے، قبر والی اس کالی رات نو پہچان لے، بندے آ تو اپنی جنہ نال ٹوردا سے تو ایک تن کے، جنہ نال ٹوردا سے تو ایک تن کے، قبراں نو لے چلے تینوں جانجی بن کے، قبراں نو لے چلے تینوں جانجی بن کے، اٹھ ذرا لاڑیا بارات نو پہچان لے، اٹھ ذرا لاڑیا بارات نو پہچان لے، قبر والی اس کالی رات نو پہچان لے، بندے آ تو اپنی اوقات نو پہچان لے، قبر والی اس کالی رات نو پہچان لے، بندے آ تو اپنی لا کے ادھار تیرا اے یار تیرے چلے نی، لا کے ادھار تیرا اے یار تیرے چلے نی، بکا نال مٹی تیرے منہ تے مار چلے نی، بکا نال مٹی تیرے منہ تے مار چلے نی، ایہو ہے اوقات
اوقات تیری اوقات نو پہچان لے ایگو ہے اوقات تیری اوقات نو پہچان لے قبر والی اس کالی رات نو پہچان لے بندے آ تو اپنی حضرات اے بندہ تے ٹر جایا کر دے اے تو بعد کیڑی او شے جڑے اے دے کم آیا کر دیے فرمایا او علم ينتفع به او ولد صالح يدعو له او صدقۃ جاریہ کوئی صدقہ جاریہ ہوئے کوئی علمی ایسی چیز ہوئے یا نیک اولاد ہوئے جمیں جمیں اولاد نیکی نو اختیار کریا کر دیے نا اس بندے واسطے نجات دا سامان بن جایا کر دے جنت دی اندر نا ایک بندے دے درجے نو بلند کیتا جا رہے اللہ دے نبی نے فرمایا سوال کر دے فرشتے جواب دیں دینے بے استغفار ولدک لک تیرا بچہ استغفار کر دے رب تیرے درجے بلند کر دیں دے حضرات اے مارکیٹاں اے بیک بیلنس اے جتنیاں بھی دنیا دی اندر بندہ اکٹھیاں کر لے نا اے بعد والیاں دی موج بنا دے اپنے واسطے اپنی نجات واسطے میرے بھائیو انہیں کچھ بھی نہیں کیتا اولاد جدو نیک ہویا کر دی ہے نا پھر کس طرح اولاد واسطے میرے بھائیوں صدقہ جاریہ بن جایا کر دیے امام محمد بغدادی رحمت اللہ علیہ دنیا تے اکا کھولیاں باپ دا سایہ کوئی نہیں ماں ہی ماں تھوڑا جہا ہوش سنبھالیا ماں بول کے کہندی ہے بیٹا تیرے ابے دیاں خواہشاں سی او دا بیٹا قرآن دا حافظ بن جائے او دا بیٹا قرآن پڑھنے والا بن جائے پتہ کیتا بغداد دی اندر مدرسہ موجود ہے لیکن داخلہ نہیں مل سکدا کیوں نہیں مل سکدا کھان پین دا انتظام کوئی نہیں ماں بول دیے بچہ گھبران دی لوڑ کوئی نہیں کی ہویا جے تیرے ابے دی زندگی نے وفا نہیں کیتیاں تینوں تیرے باپ دا پیار بھی ملے گا تینوں تیری ماں دا پیار بھی ملے گا ماں ورگا پیار زندگی دی اندر کوئی نہیں دیا کردا گھراں دی اندر کام کرنے شروع کر دیتے کسے دا چاڑو دے رہی ہے کسے دے برتن مانج رہی ہے شام نو اجرت مل دی ہے روٹیاں پکا پکا کر کے خشک کرنیاں شروع کر دیتیاں دو تن توڑے خشک ٹکڑیاں تے بھر گئے پتہ چلے ایک قافلہ بغداد والے پہ جاندے ماں بول دیے بیٹا اے بغداد والے قافلہ پہ جاندے اس قافلے دے نال شامل ہو کر کے قرآن حفظ کر گیا اس بچے نے اس طرح وہ ٹکڑے اٹھائے سفر شروع لگا گھروں نکلن لگے ماں دیاں ڈیکراں نکل جاندیاں نے امام محمد بغدادی اس طرح لوٹ کر کے اپنی امی دے سینے لگ جاندے روئی جاندے نے امی جی نڑ کہندے ہو قرآن حفظ کر کے نڑے روئی جاندے ہو ماں بول دیے بیٹا پہلے تیرے ابے دی زندگی نے وفاواں نہیں کیتیاں اور قسمت دی اندر ویکھنا لکھیا کہ نہیں لکھیا دعاواں لے کر کے امام محمد بغدادی رخصت ہو گئے بغداد دی اندر پہنچے حفظ کرنا شروع کر دیتا ایسا کھانے دا ٹائم ہوندا ہے خشک ٹکڑے پکڑ کر کے دریائے دجلہ تے پہنچے دریائے دجلہ جو بھی تاریخ بیان کر دے نا وہ ٹکڑا پانی دی اندر بھگویا نرم ہو جاندے کھا کر کے اللہ دا شکریہ ادا کر دینے ادھروں ٹکڑے مک دے جا رہے نے اللہ نے قرآن دا حافظ بنا دیتا حال ٹکڑے مکے نہیں اللہ نے قرآن دیاں دولتاں دے دیتی امام محمد بغدادی رحمت اللہ علیہ استاد کو چھٹی مانگ دینے استاد جی میری بڈی اماں انتظار کر دی ہوئے گی چائیں چائیں کارا رہنے نا او میرے ویر جی جدو اولاداں کرایا کر دیاں نے ماں پیانو چاہ چڑیا کر دینے لیکن او خوشی جڑی ماں اپنے رب کو منگیا کر دیے دوجا کوئی نہیں ہو منگیا کر دا بیٹا بولیا کڑی لے کے آنا بیٹی بولی ٹوپس لے کے آنا بیوی بولی جول لے کے آنا ہر بندہ اپنی اپنی بات کر دے لیکن ماں بول دیے پتر اللہ کرے تو خیری سلامتی آ جائے
امام محمد بغدادی رحمت اللہ علیہ گھر پہنچے، دروازہ کٹکھٹایا، جواب نہیں آیا، زور نال کٹکھٹایا، آواز نہیں آئی، تیسری مرتبہ کٹکھٹایا، ہمسایہ ملک بڈھی اماں نکلی، اندھی آؤ بیٹا تیرے سر تے پیار دیواں، تیرا انتظار کرنے والی انتظار کر دی جدائیاں دے گئی۔ قبرستان پہنچے، ایک پاسے ابے دی قبر ہے، ایک پاسے اماں دی قبر ہے، اللہ کو دعا کر دینے، اللہ میرے باپ نو بھی معاف فرما، میری ماں نو بھی معاف فرما۔ وقت دے عظیم محدث نو خواب آیا، خواب دی اندر امام محمد بغدادی رحمت اللہ علیہ نال ملاقاتاں ہو گئیاں، یار کیویں دی اللہ نے معاملے فرمائے، کہندے نے رب دے قرآن پڑھن دی وجہ تو اللہ نے سارے کی معاملے آسان فرما دیتے نے۔ جنہ بھی جوڑنے نا پرایاں واسطے جوڑنے، اللہ دے دین دی سربلندی واسطے، اولاد دی تعلیم واسطے، اولاد دی تربیت واسطے اپنے وقت نو لگا، خود بھی قرآن پڑھنے والا بن جا، اپنی اولاد نو بھی قرآن تے لگا، اللہ ذوالجلال تیرے قرآن دی برکت نال بھی جنوں قبر دی عذاب تو نجات عطا فرمان گے، تیری اولاد دے پڑھن دی وجہ تو بھی قبر دے عذاب تو نجات عطا فرمان گے۔ کہنے والے نے کنی خوب اور پیاری بات، بندے آ تو اپنی اوقات نو پہچان لے، قبر والی اس کالی رات نو پہچان لے، بندے آ تو اپنی پچھو اولاد تیری پانیاں نے پھنڈیاں، پھر تیرے مال دیاں پینیاں نے ونڈیاں، کفن دی چٹھی جئی سوگات نو پہچان لے، کفن دی چٹھی جئی سوگات نو پہچان لے، قبر والی اس کالی رات نو پہچان لے، بندے آ تو اپنی اوقات نو پہچان لے، قبر والی اس کالی تیرے بعد تینوں کسے یاد بھی نہیں کرنا، تیرے بعد تینوں کسے یاد بھی نہیں کرنا، تیرے تائیں دوستا پھر کسے بھی نہیں مرنا، تیرے تائیں دوستا پھر کسے بھی نہیں مرنا، موت دی انوکھی جئی واردات نو پہچان لے، موت دی انوکھی جئی واردات نو پہچان لے، قبر والی اس کالی رات نو پہچان لے، بندے آ تو اپنی اوقات نو پہچان لے، قبر والی اس کالی رات نو پہچان لے۔ اللہ ذوالجلال اے پہچاننے دی توفیق عطا فرمائے۔ اے جہان عارضی ہے، اے زندگی عارضی ہے، جو ہمیشہ ہمیشہ والی زندگی ہے، اللہ اس بات نو پہچان کے او دی تیاری کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ الحمد لله على إحسانه والشكر له على توفيقه وامتنانه، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشانه، وأشهد أن محمدا عبده ورسوله الداعي إلى رضوانه، أما بعد فأعوذ بالله من الشيطان فإنه عدو للإنسان۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دو قبراں دے کولوں گزرے، صحیح بخاری دی روایت، فرمایا انہاں دونوں قبراں وچ عذاب ہو رہا ہے، عذاب دی وجہ بیان فرمائی، اما احدہما فکان یمشی بالنمیمہ، ایک بندہ
غیبت کریا کردا سی، چغلی کریا کردا سی، ایتھوں سنی تے اوتھے بولتی، اوتھوں سنی تے اگے بولتی، عیب لوگاں دے سامنے کھولیا کردا سی۔ اس جرم دی وجہ تو اینو قبر وچ عذاب ہو رہا۔ وَأَمَّا الْآخَرُ فَكَانَ لَا يَسْتَتِرُ مِن بَوْلِهِ، قضائے حاجت واسطے جاندا سی نا، پیشاب کردا سی، احتیاط نہیں سی کردا، او قطرے جسم تے لگدے سی، پریشانی اہتمام نہیں سی کردا، پاکی دا خیال نہیں سی کردا، تے اینو عذاب ہو رہا۔ اللہ ذوالجلال ان دوواں کماں تو محفوظ فرمائے۔ اور اللہ دی ذات نے فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا، دنیا بھی تنگ ہو جاندی ہے، تے مفسرین لکھ دینے زنکا تو مراد قبر دا عذاب اور قبر دی تنگی ہے۔ جڑا بندہ رب دے ذکر تو اعراض کریا کر دے، رب دے قرآن تو منہ موڑ جایا کر دے، رب دنیا بھی تنگ کر دیندے نے، قبر دا عذاب بھی او دے کھاتے اندر لکھ دیتا جاتا ہے۔ رب دے قرآن نال پھر پیار کریے، اللہ دے قرآن نال پیار کیے، انہوں اس پیار نال پڑھیے، اس ادب دے نال پڑھیے کہ اللہ دی کلام ہے، اے اللہ دی کلام ہے، کیوں جی اللہ نال سب تو زیادہ پیار ہے، تے اللہ دی کلام نو پڑھنا چاہیے کہ نہیں؟ آواز نہیں ہے، اللہ دی قرآن نو پڑھنا چاہیے کہ نہیں؟ سارے ساتھی اللہ نال وعدہ کر دیں کہ انشاءاللہ پڑھا کریں گے، کہ رمضان دی رمضان ہی ٹھیک ہے، روز پڑھنا چاہیے کہ رمضان میں قرآن کھولنا چاہیے؟ کیوں جی؟ پیار نال پڑھن دا مطلب ہے کہ اینو انج پڑھیے جویں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے سکھایا ہے۔ کیوں جی اویں پڑھنا چاہیے کہ نہیں؟ کہ جویں کیویں سننے چاہیا بس اویں پڑھ لیا ٹھیک ہے، اے دا مطلب پیار نہیں ہے۔ ABC چھوٹا جہا بچہ پڑھن واسطے جاندا ہے، گھر آ کے بولے نا اسی کہنے ہاں اے دے واسطے استاد دا اہتمام کریے، اے دا تلفظ ٹھیک نہیں۔ حضرات قرآن پڑھن دی واری آئے، رب دی کلام پڑھن دی واری آئے، زبان دے وچ محبت دا اظہار کیوں نہیں ہوندا؟ اللہ کرے کہ میرا بیٹا قرآن سونا پڑھن والا بن جائے، قرآن پڑھن والا بن جائے، قرآن نال پیار کرن والا بن جائے۔ یہ قرآن دے پیار ہے نا کہ سورہ ملک میرے بھائی اگر سمجھ لگیا تو پڑھیا کریں گا نا، پھر تیری اولاد بھی انشاءاللہ اس بات دا اہتمام کریا کرے گی۔ اللہ دے نبی نے فرمایا نا سورہ ملک سمجھ لگیا پڑھو گے اللہ قبر دے عذاب تو نجات عطا فرما دیں گے، صرف قبر تو نہیں بلکہ جنت تک یہ ساتھ نبھائے گی اور جنت دا مہمان بنا دے گی۔ جے قرآن تے لگاواں گے تے پڑھن گے نا، جے قرآن تے نہ لگایا تے پھر میرے بھائیو کیویں تصور کیتا جا سکتا ہے کہ اولاد قرآن پڑھن والی ہوئے، قرآن نال پیار کرن والی ہوئے؟ جے اہتمام کریے قرآن مجید نو پڑھن دا تے اللہ راضی ہوئے گا کہ نہیں؟ جی وقت مانگ لیا جائے بھی قرآن پڑھیے، چلو کوشش کریے، اجر اللہ دے ہاتھ سے شریعت نے تے خوشخبری دیتی ہے نا، تیرے وال چٹے ہو گئے نے، زبان موٹی ہو گئی ہے تو پڑھن دی کوشش کرنا ہے نا، تے زبان اٹکتی ہے، لفظ زبان تے چڑھ دے نہیں۔ فرمایا وَيَتَتَعْتَوْ فِي وَهُوَ عَلَيْهِ شَاقٌ لَهُ أَجْرَانِ، ایک حرف پڑھیں گا اللہ دا دی بجائے 20 نیکیاں عطا فرما دیں گے۔ دا پڑھن دیا مل جان گیا، دا اڑن دیا مل جان گیا۔ کیوں جی اہتمام کریے تو پھر وقت نکالو گے نا۔ ہسپتال اللہ سارے دی حفاظت فرمائے، کو مجبوری بن جائے تو جانا پہ جاندہ ہے نا، تاریخ تے جانا پہ جائے تو جاندے ہو نا، کہ قرآن آستے ہفتے بعد وقت مانگ لیے کو 15-20 منٹ ساتھی انشاءاللہ تیار نے، وقت نکالیا کرو گے۔ ماشاءاللہ کنی سونی ماشاءاللہ اللہ تعالیٰ نے مسجد بڑھائی، اللہ جنت دا گھر بھی سانو سارے انو عطا فرمائے۔ قرآن بھی اللہ دی خوبصورت کلام ہے۔ استاد محترم فضیلت الشیخ قاری محمد ابراہیم میر محمدی حفظہ اللہ، اللہ عمل والی، صحت والی، ایمان والی، تندرستی والی، خوشیاں والی، برکتہ والی استاد محترم نے لمبی زندگی عطا فرمائے۔ تو ماشاءاللہ وقت ہر جمعے مغرب دی نماز تو بعد استاد جی نے وقت خاص کیتا ہے تساں احباب واسطے،
بزرگ حضرات جتنے بھی ساتھی نوجوان وہ وقت نکالو 15 منٹ 20 منٹ کو آدھا گھنٹہ تے اللہ دے قرآن نال ایک بہانہ بن جائے کہ اسی بھی قرآن نال پیار کرنے والے ہیں پر اے کوئی پیار اللہ ویکھے تے نجات دا سامان بن جائے۔ اللہ دے نبی نے فرمایا سی نا من غدا الى المسجد لا يريد الا ان يتعلم خيرا او يعلم، گھروں نکلیا نا بندہ قرآن پڑھن واسطے نکلیا ہے، حدیث پڑھن واسطے نکلیا ہے، کوئی جنازے دی دعاواں، نماز تو بعد دی دعاواں، صبح شام دی دعاواں، ایک ایک لفظ پڑھدا ہے، زیادہ یاد نہیں کر سکدا، ایک لفظ پڑھدا ہے۔ مولوی جی میں ایک لفظ یاد کر سکنا، ایک لفظ پڑھن واسطے ہوندا ہے اللہ حج دا ثواب عطا فرما دیندے۔ اے اللہ نے شریعت دی اندر آسانی میرے تے تساں احباب واسطے رکھی ہے۔ اے دا مقصد ہے وے قرآن نال تعلق جوڑن والے بن جائیے، قرآن پڑھن والے بن جائیے، قرآن نال پیار کرن والے بن جائیے۔ جنہ قرآن نال پیار کرو گے اللہ سینہ نور نال منور فرمائے گا اور اے روشنی انشاءاللہ قبر دیاں ہنیریاں نو بھی مکا دے گی، حشر دیاں تاریکیاں نو بھی مٹا دے گی اور جنت دا مہمان بنا دے گی۔ اللہ ذوالجلال قرآن نال پیار کرنے دی، قرآن نو پڑھنے دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔